سمجھو کہ بندے وکتے نہیں تسا اکھاں نال ویکھیا ہونا میں آپ ویکھے نے بندے سڑکاں تے وکتے میں آپ اکھاں نال ویکھے نے بندے سڑکاں تے وکتے اے ساڈے پنڈ دے اسی آپ وکتے رہے ہن تائیں اسی پنڈ دے چودھری اگے وکتے آئے وہ کمینہ اگاں وکدا سی جویں جویں کمین پونا وددا جاندا سی مل وددا جاندا سی ہر بندہ وکدا ہے کوئی کسی شے تے وکدا ہے کوئی میٹر تے وکیا کوئی کھاد دی بوری تے وکیا کوئی چاہ دی پیالی تے وکیا کوئی بجلی دے بل تے وکیا کوئی موٹر دا بل گھٹائن واسطے وکیا کوئی زمین وہن واسطے وکیا کوئی چور پولیس چلے وہن واسطے وکیا ہر بندہ وکیا ہے اس دور وچ دل لا چھڈے ہے قسم بخدا میرے نظارہ چشمے فلک بھی وکیا ہے مرید دا آدار تے وکیا ہے تے پیر پراٹو تے وکیا ہے جے نہیں وکیا تے سعد حسین نہیں وکیا مت سمجھو بھائی تاریخی بندن دے بھائی جی ایویں کر رہے ہیں باقی نقیب آؤ بھی جٹ بات بابا جی دا نال لیندا سی مگر خطیب آیا تو بھی گل کر رہے ہیں ہن دا ریکارڈ میڈیا تے نہیں ہے طرح گلاں کیتیاں گڈیاں بھر کے پیسے تے لے گئے لیکن محمد عربی دے غلام دسے ساڈے ابے سن ہاتھ چمیڑا نہیں سکھایا ساڈے پیو ساڈا سودا محمد دے دربار وچ کر گیا ہے جائیے تے قسم خدا مل پوندا ہے اے نہیں جے ہو سکدا بندہ یار تے نا تے وکے تے آمینہ دا لال ہوندا مول ہی نہ پائے اے 2 کروڑ جنازہ مول نہیں سی تے اور کی سی اے تے جے قیامت والے اے جڑا مسئلہ سی 2 کروڑ جنازہ کوئی نہیں چڑھتا تے بابے دی معاشر تے میدان وچ ویکھن والی ہونی ہر بندہ اپنے امام نال اٹھے گا ہر بندہ اپنے محب نال اٹھے گا کو بلیاں نال اٹھے گا کو تیرا نال اٹھے گا کو شیرا نال اٹھے گا کو فقیرہ نال اٹھے گا کو کتیاں نال اٹھے گا کوئی کدا ہی اٹھے گا تے فیض آباد جڑے دوست ابا بہادر ہے پھر ہر بندے ویڈیو بھی ویکھیے بولے جدو بابا جی آتے ہیں نعرہ مارو تو لوگ 3 فٹ چی کے تے بابے لوگ ویکھ کے نعرہ مار دے ہیں پھر معاشر والے میدان وچ صرف بابا نہیں ہونا بابے دا نبی بھی ہونا ہے میری گل نہیں تسی سمجھ رہے ہر بندہ قیامت والے دے اپنے امام نال اٹھے گا اپنے محب نال اٹھے گا حضور دی حدیث بھی ہے اور علماء دا فیصلہ بھی ہے ہر بندے آ رہے ہون گے ہر بندے دا لشکر آ رہا ہوئے جدو حضور نو ویکھ کے حضور دے غلام نعرہ یا رسول اللہ دا مارن گے اگے اگے بابے دی ویل چیئر پیچھے علماء حضور دے عاشق ساڈے ورگے گنہگار بھی پیچھے گونج معاشر والے میدان وچ جدو لبیک دے نعرے دی وجے گی نا ہر بندہ آکھے گا اوے ویکھو اے لبیک والے آ گئے نے مرضی جا جدو حضور فرمایا قیامت والے دے جن دے نال محبت ہوے گی اون دے نال اٹھن گے